پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اہل دانش دا کول ہے کہ کسے دے جسم کو قید کیتا جا سکتا ہے، اس کو ہتھ کڑیاں پہنائی جا سکتی ہیں، اس دے جسم کو چھلنی کر سکتے ہیں، لیکن اس دے جذبات و احساسات، اس دی فکر اور سوچ کو قید نہیں کیتا جا سکتا، کیونکہ جذبے کسے بھی صورت بچ پابند سلاسل نہیں ہوندے۔ بھارتی غاصب و جابر حکومت سن بھی کشمیر بچ حریت پسند غیور کشمیریاں دے جذبہ حریت کو دبانا واسطے انہاں اتے اپنے ترکش دے سارے تیر آزمائے۔ 96,000 تھی زیادہ حریت پسنداں کو شہید، 7,000 تھی زیادہ کو دوران حراست لاپتہ، 11,000 تھی زیادہ ماما پینا دی عصمتاں کو پامال، 22,000 خواتین کو بیوہ، لکھاں دی تعداد وچ لوکاں کو بندی خانے وچ تاریخ دے بدترین ظلم تھی دو چار کیتا گیا، لیکن پھر بھی بھارت انہاں دے جذبہ حریت کو ٹھنڈا کرنے وچ کامیاب نہ ہو سکیا۔ ان تمام تر فرعونی اور نمرودی حربیاں دے باوجود کشمیری عوام بھارتی غاصبانہ قبضے دے خلاف اپنی جد و جہد جاری رکھنا واسطے پرعزم ہیں۔ انہاں دے پائے استقلال وچ ذرا برابر کمی نہیں آئی۔ بھارتی غاصب حکومت سن 5 اگست 2019 کو غیر قانونی غیر آئینی یک طرفہ فیصلے دے طور تے کشمیر دی خصوصی حیثیت دا خاتمہ کرنا تھی بعد کشمیر بھی ظلم و جبر دی انتہا کر دیتی ہے۔ چھاپے، محاصرے، قتل و غارت گری اور عزتاں دی پامالی ہر تیڑے دا معمول ہے۔ بھارتی خفیہ ایجنسی NIA دے اہلکار جگہ جگہ شک دی بنیاد اتے چھاپے مار کے بلا وجہ لوکاں کو ہراساں کر دیں، گھراں دی تلاشی دی بہانے بسنیکاں کو تنگ کیتا جا رہا ہے۔ اس صورتحال سن حریت پسند کشمیری عوام دے دلاں وچ موجود بھارتی نفرت کو ہور بڑھا دیتا ہے۔ انہاں دے انتقامی جذبے وچ ابھار آیا ہے اور نالے اپنے نسب العین نال مزید وابستگی پیدا ہوئی ہے۔ اس تی معلوم ہوندا ہے کہ زور زبردستی، روب اور دھونس دباڑے نال اہل حق کو دبایا نہیں جا سکتا۔ اس واسطے بھارت دے بدمست حکمراناں کو اپنے غلیظ کرتوتاں اتے نظر ثانی دی ضرورت ہے۔